يوسف نور اساڈیاں اکھیاں دا سانو بھلدا کڑی دلدار نائی او دے نال سی اساں دا وير کیڑا سونا ویر کوئی وير اگیا جناب حضرت یوسف علیہ السلام جذبے بھی جاگے آکھیا تسی جا نہیں سکتے جنہ چر سچی گل نہیں جے دسنی السلام علیکم اے پروگرام تواڈی خدمت وچ 5 سٹار ٹی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گدرا انہاں طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام سننے والے تے تسی جناب سانو سبسکرائب کرو تھلے ایک سوئر رنگ دا بٹن لگیا ہے 5 سٹار ٹی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں گدرا شکریہ سر اشتركوا
اسلام علیکم اے پروگرام تہاڈی خدمت وچ فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہاں طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام سننے والے تو تسی جناب سانو سبسکرائب کرو تھلے ایک سویرنگ دا بٹن لگیا ہے فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں گجرات شکریہ سر آواز تنی پلیاں پلیاں در دیکھلیاں نک رگڑن وچ تلیاں مرشد پرت نگاہ نہیں کرتا کچھ پرواہ نہیں بنی فرمانے نہیں بندی اللہ دے پانڈا تک کے پاندے خیر ادور جڑیاں پاک گرور امن وہ پور کر دے دورو انہوں تو سارا پتا سی اپنی گل آپ سب کو فرمانے مخاطب کر کے جناب حضرت یوسف علیہ السلام بابا جی فرماتے نے Oh.
ਕੀ ਹੋਇਆ ਸੀ ਤੇ ਆ ਪਰ ਤੁਸਾਂ